صلی اللہ علیہ السلام علیکم یا حبیب اللہ. سارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارک دے درود و سلام دا نظرانہ پیش کرے سو جہاں بھی آندا ہوئے. الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ, الصلاة والسلام علیکہ یا نور اللہ. بندہ اہدیاں کام بھی کرے نا جو اپنے سر دے ترے نا, شہین دل دا کیا فائدہ جنہ ذکر نبی وچ ٹھرے نا. بخشش دے اسباب ہوندے ہن, پورے عامر خواب ہوندے ہن, جڑے لوگ میلاد منے دن اوہے لوگ نواب ہوندے ہن. رنگ والا بے رنگ نہیں تھیندا, دل دے عامر زنگ نہیں تھیندا, جہاں جو پاک میلاد منے دے ساری زندگی تنگ نہیں تھیندا. جہاں جو سائیں کو ملے نکھڑتا کہیں نہیں, کوئی بھی کام ہوندا بگڑتا کہیں نہیں, اور جہاں ظفر میلاد مناوے رب دی قسم میں اجڑتا کہیں نہیں نکلتا پانی انگلی تو سن نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے معجزات مبارک ہے. نہیں نکلتا پانی انگلی تو جائیں پانچ چشمے چلائے ہاتھ حضور دہا, سائیں ہاتھ جو پھیرے بکری دے ایڈا کھیر آئے ہاتھ حضور دہا. نہیں بلف بڑھیاں کدی بھی کھجور جاں چھڑیاں, جے بان بلف گئے ہاتھ حضور دہا. وچ مدینہ اشفاق کھجور دا باغ ایک پل وچ تیار جو تھے ہاتھ حضور دہا. جنہیں سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی طاقت کو نہیں منے دے, انہاں وقت اشار جنہیں شہر نے لکھے لساہ منکر ازل تو آج تک یہ لتھا سورج ولایا کہیں. لساہ منکر ازل تو آج تک یہ لتھا سورج ولایا کہیں. پتھر علانن سمجھ نہیں آندی, انہاں کو کلمہ پڑھایا کہیں. جابر دی جوڑی کو زندہ کر کے تے نال اپنے بلھایا کہیں. چند اسمانی دے ٹوٹے کر کے تے واپس ہوئے بڑھایا کہیں. اجاوی وقت ہی تو توبہ کر گھن ہے راز اہدیاں لسامنا کہیں نہیں. حشر تے جی وچ تے محمد نبی دے باجو چھڑاونا کہیں نہیں. رب کے پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ. تھیندا دل ہے ذکر نبی دے نال. سب علماء کرام قبلہ محترم بیٹھن سے علماء کرام فرمائیں اللہ دے رسول دے ذکر نہ لیتے لاباس. ذرا توجہ کرے سو پڑھا یہ خاص کر دینا بیٹھن سے جی بیٹھن انہاں دے واسطے جملہ پڑھتے پہ ہیں. تھیندا دل ہے ذکر نبی دے نال دے آباد مبارک ہووی. راہ حق دے ہی اولاد جے کر اولاد مبارک ہووی. جے ذکر حلال تا جوڑا ہے تے ول جائیداد مبارک ہووی. اکرام حضور دا جشن منئی میلاد مبارک ہووی. ساری ضرور لکھا مبارکہ. اور اکرام حضور دا جشن منئی میلاد مبارک ہووی. تے جیندہ امتی ہیں تیرا حق بن دے. جیندہ بڑا خوبصورت جملہ توجہ کرے سو. جیندہ امتی ہیں
یاد منا یاد منا تیرا مل پوے تو بے شک سال دے بعد منا اے سالے نال منا تیری مرضی ہے یا اج تھی کے آزاد منا منظور نہ من کہیں ملا دے یہ مومن ہے میلاد منا نبی دی محفل سجانے والا مبارکاں دی برات ہووے کلام ہی ہے محفل پاک دا جنہ سجائی ہے انہوں واسطے اور دعا بھی ہے آمین ضرور رکھ سکتے ہو سبحان اللہ تمہاری مرضی ہے نبی دی محفل سجانے والا مبارکاں دی برات ہووے خوشی دا ہر پل گزردا رہوے خوشی دا ہر پل گزردا رہوے کدیں نہ مجھے کوئی رات ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دی برات ہووے تو سونی محفل سجائی بیٹھے تو رب دے نبی کو منائے بیٹھے تو سونی محفل سجائی بیٹھے تو رب دے نبی کو منائے بیٹھے رب ویرادی نبی ویرادے رب ویرادی نبی ویرادی برکتاں دی سوغات ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دی برات ہووے بڑا خوبصورت جملہ سونے نبی پاک دی معجزات اوہ کلمہ پڑھے دتی گواہی ہے توجہ کرے سو سمجھ آسی سنے نبی پاک دے معجزات جرے وہ نے کلمہ پڑھے تھا توجہ کرے سو اوہ کلمہ پڑھے دتی گواہی نکلی ہوئی آنکھ کو دے آقا سونا جوڑ بنایا ہے اے اوندا شان تیری سمجھ کی میں آوے دے جے پتھر پو پانی دے ترایا ہے اوندا کلمہ کسا پڑھ دے ہیں جنہ زمینوں تے ناسایا ہے اے اوندا کلمہ کسا پڑھ دے ہیں جنہ زمینوں تے ناسایا ہے بڑا خوبصورت جملہ ہے بھی ذرا سونے نبی پاک دے معجزات ہیں اے دیکھ ہزار بندے کلمہ پڑھے دیکھو پل بلواون کم
حضور دا حضرت کا دادی وہ ایڈے ہزار بندے کلمہ پڑھے تے تو کل بلواون کم حضور دا حضرت عبداللہ بن عتیق دی ٹپی لاتوں کو بل جوڑ دکھاون کم حضور دا اے مسجد نبوی وچ روندی ہوئی سکی کھجور کو تے چپ کرواون کم حضور دا وچ جنگل دے اشفاق شیراں کول بکری چھڑواون کم حضور دا اساں سیدنا دی سن نبی پاک دی محفل سجائی بیٹھے ہوئے ذرا تیرے توجہ کرو سن اساں سیدنا دی اے محفل سجائی سن نبی پاک دا غلام کوئی بھی محفل سجاوے تو سجا کے بعد سن نبی کو عرض کرے دے کیا دے اساں سیدنا دی اے محفل سجائی سونا پھیرا پامی غریباں دے ویڑے جویں گھن کی تشریف ہو جویں گھن کی تشریف تو ایوب دے گھر سارے گھر بھی آویں غریباں دے ویڑے اساں سیدنا دے بڑا خوبصورت اشعار ہے جرا صاحب دعوت واسطے ذرا جرا میں کانڈے بھی پھیرنے تے جاگے بلہم غریب حلے میں دا لنگر پکے میں کانڈے بھی پھیرنے تے جاگے بلہم غریبی حلیمی دا لنگر پکے میں کرم کر کریمہ ہو کرم کر کریمہ حسین دا صدقہ کرم کر کریمہ حسین دا صدقہ نظرہ بھوامی غریباں دے ویڑے اساں سیدنا دے تے چن توڑی ونجنا سوکھا ہے تے چن کول صدامنا بئی گالے پانی زمین جو ہر کوئی کڑھ سکتا ہے انگلی تو کڑھامنا بئی گالے تے سجھ چڑھ دالا انسان تا کلمہ پڑھ سکدن پتھراں کو پڑھامنا بے گالے انسان
سگدن پتھراں کو پڑھاونا بئی گالے سونے دا ملاد سونا ملاد سونے دا ملاد سونا ملادی جن وچ اساں شامل تھے بیٹھے ہیں اور جڑا دعوت ملاد پاک سونے نبی پاک دی خوشی دی منائی ہے ذرا توجہ کرے سو سونے دا ملاد سونا ملاد او جائے گھر ملاد او جائے گھر ملاد او گھر آباد سونے دا ملاد سونا ملاد سونے دا ملاد آکے حلیمہ میں دیوان بالا نہ خرچہ کیتے نہ متیل گالا متیں دیوان بالا خرچہ نہیں کیتا دیوان تیرے گھر روشنی کہتی ہے ذرا ایک تو ساکو ڈانس دے رہے ہیں جو سونا محبوب کیا تھا کتنی روشنی ہاتھ توقعات کو زیادہ روشنی سی گئی وہ پوچھنے مجبور سی گئی دیوان آپ نے کیا جواب دیتا آنکھیں حلیمہ حلیمہ میں دیوان بالا نہ خرچہ کیتے نہ متیل گالا او اے سوج لین اے سوج لین نور خدا دے سونے دا ملاد سونا ملاد او جائے گھر ملاد او جائے گھر ملاد او گھر آباد سونے دا ملاد سونا ملاد سونے دا ملاد جائے پہلے کلمہ پڑھی آئے سب تو پہلے آپ کو لوگ جان دیں کہ ایسے جنہوں نے پتہ نہیں جو سب تو پہلے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق خلیفہ اول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پڑھی ذرا توجہ کرے سو جائیں پہلے کلمہ پڑھیا ہے تے صدیق وفادی زینادن عمر مراد حضور دی ہے جے کو دین اسلام دا چین آدھن تے نور حضور دے گھر دے عثمان کو ذنورین آدھن ایہو مظہر پیر علی تاہے جدے پترہ کو حسان حسین آدھن اشارہ سے کہ آخر جملہ حضرت امام پاک دی شان تے حاضری مکمل جی ٹائم قافلہ کربلا تو واپس آئے جی رہے دے کربلا دے وچ جلے واپس قافلہ آئے تے جن ٹائم کیا ہا میرا پیر امام حسین علیہ السلام نال ہن جی ٹائم واپس آئے تے در دیوارہ دا کیا حال ہے جو حضرت امام حسین سمیت 72 افراد کہنا انسان تا انسان در دیوار سنے نبی پاک دے رہے مدینے پاک دے روح بن در توجہ کرے سو آخری جملہ دے رہے حاضری مکمل دے رہے سنے وطن دے لوگ آدھے پن اے میلاد دی محفل لیکن اسا میلاد پڑھ کے قبولیت بات حضور فرمائے میری اولاد ضروری ہے میں ضروری ایک صرف جملہ پیش پہ کرنے نظر توجہ کرے سو
سنے وطن دے لوگ آدھے پن کون تے اصلی سردار مدینے دے جائیں رنگ وچ آمد تھئی ہے حال گئے مینار مدینے دے سادات دے غم وچ ہن نظر دے ہن تے غمگین بازار مدینے دے انسان تایا میرے جت رہے گے رونے در دیوار مدینے دے دیوانے بان منصور کریں دن دل کو او مسرور کریں دن اور دنیا ہے حضور دن ہم او ملا دن سارے سبحان اللہ انشاءاللہ اور جواب دے